السلام علیکم جی۔ ویرو، دو تن دن توں تسی بڑا ٹویٹر تے وی، فیس بک تے وی رولا سن رہے او بارشاں دا۔ مینہ پے گیا، بڑے وس گئے مینہ کراچی چ۔ اوہ اک ویڈیو بڑی وائرل ہوئی اوتھے، جیہدے وچ اوہ گلی جیہڑی اوہ گٹر دا سماں بنھیا اوہنے اک وڈے سارے گندے نالے دا، اوہدے وچ اوہ بوتلاں ای بوتلاں تے کچرا ای کچرا تے شاپر ای شاپر رڑھے جاندے نیں۔ ہن گل ایہہ وے کہ کراچی والیاں دا سیاسی شعور ہمیشہ ای پست رہیا اے۔ پہلے ایہناں جماعت اسلامی ملی رکھی، فیر ایہناں ایم کیو ایم مل لئی، ہن ایہناں پی ٹی I مل لئی اے۔ گلیاں وچ بارش دے پانی نال رڑھدا گند شہریاں دے شعور دی گواہی دے رہیا سی۔ شہر دی کوئی منصوبہ بندی نہیں تے پورا پاکستان اکٹھا ہو گیا اے۔ اور ایہی کم پی ٹی I Lahore وچ 14 لکھ گھر بنا کے کرن جا رہی اے۔ ایہہ میں تہانوں دس دیاں، لاہور دا حال اگلے چند سالاں چ کراچی والا ہی ہون والا اے۔ ہلے وی کافی حد تک بہت ساریاں چیزاں، سٹریٹ کرائم بڑا ودھ گیا اے، ہور کئی چیزاں جیہڑیاں نیں اوہ ساڈے وسوں باہر ہو گئیاں نیں۔ پانی دا کال پین والا اے، پین والا پانی جیہڑا اے اوہ تھلے ہن بہت تھوڑا رہ گیا اے۔ مطلب اوہ 700 فٹ توں بعد جیہڑا اے اوہ آرسینک والا پانی آلریڈی جیہڑا اے اوہ آ رہیا اے۔ تے جے 700 فٹ توں ڈیپ گیا بور تے اوہ پین والا، پین لائق پانی نہیں رہیا، کیونکہ 700 فٹ توں تھلے جیہڑا اے اوہ کیمیکلز والا پانی شروع ہو جاندا اے۔ تے ایہہ مدینے دی ریاست والا جاہل جیہڑا اے عمران خان، ایہنوں ایہہ نہیں پتا کہ مدینے دی ریاست دے وچ نبی آخر الزماں حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے شہراں نوں اک خاص سطح توں وڈا ہون بعد روکن دی گل کیتی سی کہ اینا وڈا نہ کرو کہ مسائل پیدا ہو جان۔ ایہہ اج توں 1400 سال پہلے مدینے دی ریاست چ ساڈے نبی پاک سانوں دس گئے سن کہ شہراں نوں بہت زیادہ وڈا نہیں ہون دینا۔ 14 لکھ گھراں دا مطلب اے اک نواں شہر، اور نواں شہر وی کنج دا کہ اوہ شاید پاکستان دا تیجا وڈا شہر بنے گا، 14 لکھ گھراں دا۔ ایہی شہر تسی جنوبی پنجاب چ، تھل چ جا کے وساؤ، اک نواں شہر، نواں ناں رکھ لو۔ جے نواں نہیں وساؤنا تے اوہ جھنگ چ جا کے بناؤ، اول تاں نواں بناؤ اور اوہدے نال اک انڈسٹریل زون قائم کرو اور ایسی زمین تے قائم کرو کہ جیہڑی زیر کاشت رقبہ نہ ہووے۔ ہن ایہہ 14 لکھ گھر بنان گے اور اوہدی ڈیزائننگ انج اے، ٹاؤن پلاننگ انج اے کہ 30% رقبے تے گھر بنن گے تے 70% رقبہ جیہڑا اے گراؤنڈاں واسطے اور پارکاں واسطے اور گرین ایریے واسطے چھڈیا جائے گا۔ یار تسی خدا دا واسطہ، تسی جاہل لوکاں نے، جیہڑی جہالت میاں نواز شریف توں شروع ہوئی سی اور عمران خان تیکر جاری اے، اوہ تسی لوکاں بیڑا غرق کرتا اس پنجاب دھرتی دا، اس زرعی ایگریکلچرل لینڈ دا۔ 120 روپے دا کدو جیہڑا کوئی کھاندا نہیں، ماڑی توں ماڑی سبزی 120 روپے دی ہوئی پئی اے اس خطے چ، جتھے جیہنوں دنیا، انگریز آکھدا سی ایہہ دنیا دی فوڈ باسکٹ اے۔ اوہ فوڈ باسکٹ دے وچ سبزیاں پکاؤنیاں اوکھیاں ہو گئیاں لوکاں واسطے کہ تسی فیر بیڑا غرق کرن تے تلے ہو، مٹھیاں زمیناں راوی کنڈے ساریاں گوان نوں تلے ہو کہ جی شاہدرے دے نیڑے تسی 14 لکھ گھراں دا حساب لا لو کہ ایہہ کنے میلاں تے پھیلیا ہوئے گا، جتھے کہ 30% گھراں دا منصوبہ اے تے نال 70% جیہڑا اے اوہ گرین ایریا یا پارک یا اوہ پلے گراؤنڈ نیں۔ ایہہ کنا وڈا ایریا، کنیاں زمیناں ایہدے وچ آؤن گیاں۔ پچھے وی ایہہ گل ہوئی سی، شہباز شریف اک آرڈیننس جاری کیتا سی کہ مزید کوئی، رائے ونڈ روڈ والی سائیڈ تے اوہنے جاری کیتا سی کہ مزید ایدھر کوئی ہاؤسنگ سوسائٹی نہیں بنے گی۔ اوہ تہانوں لاہور دے ارد گرد کتے وی ہاؤسنگ سوسائٹی نہیں بنانی چاہیدی۔ توں جیہڑا اوہ کول پلانٹ ساہیوال چ لایا سی، اوہ وی بیڑا غرق کر گیا پنجاب دا۔ مٹھیاں زمیناں دے اتے جاہل آدمی، اوہ تھل چ لایا اوہناں جا کے کول پلانٹ، جیہڑا کہ صحرا اے۔ تہاڈے کول چولستان ہے سی، تسی چولستان چ لاندے۔ اوتھے لاؤ جتھے زیر کاشت، قابل کاشت رقبہ نہ ہووے۔ ایسے طرح تسی شہر نواں وساؤنا اے، تسی اوتھے جا کے وساؤ اور اوتھے انڈسٹریل زون بناؤ تاکہ اوہناں دی بے روزگاری ختم ہووے، اوہناں دی محرومی ختم ہووے، بہانہ مکے پنجاب دی ونڈ دا دشمناں دا۔ ہاں جی، رب راکھا۔